پھر قیامت تے آ جاوے گی انہاں شیراں دا مقابلہ کوئی نہیں کر سکے گا سبحان اللہ ہر دی آواز نے گھوڑا دوڑایا ہے لوگ چوا پاسے تیرا نمبر شروع کریے او غادی آواز سجے دھیان کر دے تو سنیو تیر کھبے دھیان کر دے تو کھبے تیر وی چوا پاسے تیرا نمبر پر غادی آواز پھر دے دو مار دے پھر لے دے مسکینا نال وعدہ کر کے آیا سا مسکینا نال وعدہ کر کے آیا سا او ظالماں جڑے تیرا نمبر کر دتی اے او غادی آواز تے تلوار چاچو واپس چھٹ گئے
حسین فرمانے نی شاربانو روک دیو در کہندی میں روک نہیں سکدی ادھر پھر قدم بھی میں چھڈ دی کی گل عرض کیتی یا کر حسین میں روک تے نہیں سکدی پر جاندی وار من اک گل دس کے جاوے فرمایا شاربانو کی پچھنا چاہوں عرض کیتی یا کر حسین جدوں تے جاندی دیاں وچ رکاندیاں نکی جی جی دی سیدہ سکینہ کھلوتی نے منہ دے اندر کپڑا پایا ہوا
حسین سکینہ دے سامنے بہ گئے بہ کے ہاتھ کھولے فرمایا سکینہ آج اپنے باپ کی چھاتی نہ لگ جا پہلے عرض کیتا سمجھ لو یوں کہ جڑا اپنے آپ کو تے تصور کرے ہن حسین فرمانے نہیں سکینہ آج اپنے باپ کی چھاتی نہ لگ جاؤ اوے سکینہ اگے نہیں ٹریاں اوے منہ دے اندر کپڑا پایا سو سیر فرمانے نہیں زینب ویکھ میری ماں جو تھی میرے نال ناراض ہو گئی ویکھ میری ننی جو تھی میرے نال رس گئی اوے جو جڑ دے ہو جب باپ گھر آن ننیا ننیا تھیاں جب لاد نال کے مونے تے تسی حسین ابن علی حسین آئے نے آگے خطبہ دیتا
فرمایا عالم پہچانوں میں کون ہوں میں حسین اج دے بارے جنان مصطفی فرمایا حسین منی وانا من الحسین حسین میرے چوں میں حسین وچوں علماء فرماندن عالم ارواح تو لے کے زارا دی گود تک زارا دی گود تو لے کے میدان کربلا تک حسین مصطفی دے وچوں سی او میدان کربلا تو لے کے قیامت تک اور مصطفی حسین وچوں حسین نانے دے دین دا پرچم بلند کیتا آخر سر سجدے دے اندر رکھیا ہے سر کٹا دیتا ہے رب دے رستے دے اندر جان بھی دے چھڈی وے انہاں ظالماں سر نے ودی لوکاں تے چڑھا لے نے لیکن صدقے جاواں جدوں او حسین دا سر تے میرے دی نوک تے چڑھ گیا ہے پر وا صدقے دا نظارہ دے وا حسین میرے تے قرآن مردا جا رہا ہے سیدنا سر پاک
اپنے بچا بچا نور کا تو انا نور تیرا سب تھرا میں نور کا او تاجر پیدا لوگ جب قافلہ قریب آیا ہے اس حسین میرے سامنے آیا ہے شہیدہ دے سر سامنے آئے نے میں کی ویکھدا سر حسین دے لب پے دے نے میں حیران ہو گیا او در نال تیری نور سر دے دے کی نور دے لب کنے پے دے نے توجہ کرنا قادر کہتا ہے میں کیوں آیا ہاں اے ویکھا تے سنا تے صحیح لب کیوں پے دے نے انہاں لبا چ کس چیز دی آواز ہے او قادر کہتا ہے تجھ میں غریب ہویا میں حیران رہ گیا ہاں او سر میرے دی نوک دے پریشان میرے تو چڑھ کے بلا میرا پردا ہے سبحان اللہ میرے دی نوک تے تران پہ حسین پردا ہے اجے نو پتا کوئی نہیں کہندا سر کہندا میں اکھے دا تعارف تے کراں اے کون اتنی شاناں والا جنا میرے دی نوک تے تران پہ پردا ہے ایمان آکھ دے سن باقیاں دا سر میں انہوں نے آکھیا انہاں کول کی پوچھنا جڑا قرآن پڑھدا ہے آندا ہے میں ادھے کول پوچھ لینا ہاں تو کون ہے اس تاجر نے ہاتھ سرے حسین دے سامنے جوڑے ہاتھ جوڑ کے کہندا توجہ کرنا ہاتھ جوڑ کے کہندا دس تو کتھوں دا وسدا کاری ہے دس تو کتھوں دا وسدا کاری ہے تے تینوں کہ قرآن پڑھایا دس تو کتھوں دا وسدا کاری ہے تے تینوں کہ قرآن پڑھایا اے قرآن کسے نہ پڑھیا جنے تو قرآن سنایا قاری امیر صاحب قرآن پڑھاون کسے والا شاہد صاحب چشتی قرآن پڑھاون کسے نو سید صاحب قرآن پڑھاون پرواز سد کے جانا او تاجر کہتا میں ہاتھ جوڑ کے پوچھیا دس تو کتھوں دا وسدا کاری ہے تو تینوں کہ قرآن پڑھایا انج قرآن کسے نہ پڑھیا او جنے تو قرآن سنایا تن ملی یا بود رسول دی تے یاد مشیر بطول روایا یاد تو نبی دی گود وچ پلیا ہے یاد تو سیدہ دارا نے اپنا دودھ پلایا ہے اینے نیدے دی نوک تو قرآن نہیں پیا پردا اینج قرآن کسے نہیں پریا اجن تو قرآن سنایا یا تن بود رسول دی ملی ہے یا تن شیر بطول روایا اللہ جانے کبھی مجبوری آئی نہ ظالمانو چلایا با حسین قرآن پڑھتا جا رہا ہے اور اسی سدی کا منڈا میں آ میں فلاں سدا میں آ مجلس بھی کر لیا میں آ لنگر بھی بند کر دیا ٹھیک ہے سارے بند لنگر بندنے سدی کا لانیا ٹھیک ہے لیکن حسین رب کعبہ کی قسم یہ تیرا بھی نہیں ہوگا جب تم حسین کا قرآن پڑھنا شروع کر دے گا جب تم ہی نمازی بن جائے گا جب تیرے Yeah.
جس حسین نے قربانیاں دتیاں اس حسین دا کتنا رب نال ہے اس حسین نو سلامیاں پیش کرنی چاہیدیاں کرنی چاہیدیاں نا اے سلام دا حقدار جے میں پہلے بزرگ کہہ رہا سلام میں کہہ رہا سلام تساں کہہ رہا یا حسین اصل بھی ویسے کہہ رہے سن دیکھ کے کہ دن اج آقا حسین دی شہادت دا چلو آخری مرتبہ سلام پیش کریے تو میرے جان تو کہ میں کے بھی حاضر ہونا سلام یا حسین اچھی آواز مت تو میں ہاتھ چک کے کہہ رہا سلام اگر اس اندر کوئی لفظ ایمان بھی کوئی بھی غلطی ہو بھی ہوئے بید بھی ہوئے بید اللہ پاک حسین دی اشارتنا دا صدقہ معاف فرمائے اور اللہ پاک تو عالمن آقا حسین دی دیتی ہوئی تعلیم پیغام فکر حسین کو سمجھن دی اس دے مطابق بقیہ زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے دین اسلام دی خاطر ہر قسم دی قربانی جانی ہوئے مادی ہوئے اولاد ہوئے سب کچھ قربان کرن دا خالق کائنات ہمت توفیق اور جذبہ عطا فرمائے اللہ پاک اس علاقے نو بستی نو خالق کائنات اس بستی دے اپنا خصوصی فضل و کرم فرمائے سن سب نو دین اسلام دی محبت عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین جو غلام پاک بڑی بھی مل کر دیتی جائے آمین اللہم صلی اللہ علیہ سیدنا و مولانا محمد و علیہ سیدنا و مولانا محمد و بارک وسلم ربنا آتنا فی الدنیا حسنتا و فی الآخرت حسنتا و قنا عذاب النار اللہ ایک مولا جو ذکر اذکار کیتا گیا کلمہ کلام پڑھیا گیا انتظام و تمام کیتا گیا تیری بارگاہ دے اندر پیش کر دیا قبول فرما تیرے حبیب کی بارگاہ دے اندر پیش کر دیا قبول فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم وسیلہ جلیلہ تعالیٰ کی آلفا کے ازواج مطہرات آپ کے والدین کریمین طیبین طاہرین کرام کو صرف پیش کر دیا قبول فرما تمام انبیاء کرام تمام صحابہ کرام صحابیات تابعین تبع تابعین شہداء بدر شہداء خندق شہداء احد شہداء کربلا بالخصوص حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور آپ نے جتنے بھی رفقا عزیز و قارب میدان کربلا دے اندر شہید ہوئے مولا شہداء کربلا دی ارواح پیش کر دیا انہوں نے درجات نو بلندیاں نصیب فرما مالک مولا شہداء کربلا دے درجات نو مزید بلندیاں عطا فرما جتنے مسلمان مرد بچے بچی عورتاں دنیا دولت مان نہ چلے گئے بالخصوص حاضرین نہ طلب رکھتے بستی نہ طلب رکھتے جتنے چھوٹے بڑے دنیا دولت مان نہ چلے گئے سب دی اروان پیش کرتا قبول فرما میرا سب فرما جتنے لوگ حاضر ہو سب دی زندگی دے صغیرہ کبیرہ گناہ نوں معاف فرما سب دے گھروں دے لوگ تے کروڑ آدے دی عطا فرما سب دے گھروں دے اندر اپنی رحمت دا برکت دا نزول فرما سب دی تمام نیک دی مراد نوں پورا فرما مولا بقیہ زندگی سنداز نال گزارن دی توفیق سعادت عطا فرما مولا تو بھی راضی ہو تیرا حبیب بھی راضی ہو جائے اور کہ میرا امیر صاحب نوں مولا صحت والی لمبی زندگی عطا فرما تے جتنے دین دی خدمت کرن دے مالک مولا انہاں نوں اس جہان دے اندر مزید عطا فرما جو مانگیا او عطا کر جو نہیں منگ سکے بن مانگی عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم رب اغفر وارحم وانت خير الراحمين وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وعلى اله وصحبه